اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آج دیس خطبہ جمعہ اندر اللہ پاک دی خاص رحمت اور توفیق نال اپنے ماں باپ اساتذہ اور مخلص یاراں ویراں پائیاں دی دعا نال ایک ایسے عظیم محدث، ایسے اللہ دے ولی جنہ دا نام محمد بن اسماعیل بخاری رحمت اللہ علیہ، انہاں دی زندگی دیاں چند جھلکیاں تواڈے سامنے بیان کرانگا۔ دعا فرماؤ میرا اللہ صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے، اور مولا کریم سبنا نو میرے سمیت اللہ عمل دی بھی توفیق عطا فرمائے۔ ایس قرآن پاک تو بعد نا، قرآن پاک تو بعد جس کتاب دا درجہ اور مقام او صحیح البخاری، جڑی ہر مدرسے اے صحیح البخاری پڑھائی جاندی، صحیح البخاری ہر جامعہ چاہے کوئی دیوبند ہوئے اہل حدیث ہوئے، اونی دیر اونا دی تکمیل مکمل نہیں جنی دیر صحیح البخاری دے درس نہ دیتا جائے گا۔ اور محمد بن اسماعیل اینا دا نام کی سی؟ اینا دا نام سی محمد، باپ دا نام اسماعیل، اور دادے دا نام ابراہیم، پردادے دا نام مغیرہ۔ اے محمد بن اسماعیل بن ابراہیم بن مغیرہ، اے امام بخاری اینا دے آبا و اجداد، اور امام بخاری رحمت اللہ علیہ پیدا کتے ہوئے اور کدوں پیدا ہوئے؟ سن لو دھیان نال۔ امام بخاری رحمت اللہ علیہ 194 ہجری 194 ہجری امام بخاری 20 جولائی، یعنی جڑا ساڑھا اپریل مئی جون جولائی دی 20 تاریخ نو امام بخاری بخارا اندر امام بخاری پیدا ہوئے۔ جس ٹائم پیدا ہوئے نا امام بخاری دیاں دو میں اکھاں ہی کوئی نہیں سی، نبی نے پیدا ہوئے بچپن جی اللہ والوں ہی پیدا ہی نبی، اینے بھی اکھاں باتیں خراب ہو گئیاں نہیں، بلکہ پیدا ہی امام بخاری نبی نے ہوئے سن۔ آئے تُسی ماشاءاللہ علماء کو لے سن دے ہونا رواہ البخاری بخاری دی روایت کئیاں چاریاں میرے ورگیاں نا ککھ نہیں آندا، میرے ورگیاں نہ اگوں دا پتہ ہوندا نہ پچھوں دا پتہ ہوندا،
جی بخاری دی 970 نمبر حدیث کھورے کتھے رواج چل پہ میرے ورگے نہ اگوں دا پتہ نہ پچھوں دا پتہ کئی بخاری دا قرآن بول دے ہی نہیں کھورے بخاری انہاں ویکھی بھی کہ نہیں ویکھی بخاری تے لکھی ہے بخاری آج تو انہوں دسا بھی بخاری ہے کون سی اللہ امام بخاری رحمت اللہ علیہ جیسا ٹائم پیدا ہوئے امام بخاری دی ماں نے چوکے آنا امام بخاری اکھاں دی بنائی کوئی نہیں تے ماں پریشان ہو گئی نا کہن لگی اللہ میں تینوں تیرے دین دا عالم بنانا ہے تیرے دین دا خادم بنانا ہے نوکر بنانا ہے تسی بھی ایتھے بیٹھیاں عہد کر لو دل چے وعدہ کر لو اسی بھی اپنے بچیانوں دین دا خادم بنانا ہے انشاءاللہ تے کہت میں نہ ہی بنایا جائے انشاءاللہ تے پڑھ دے ہو اسی اپنے بچیانوں عالم دین بنانا ہے دین دا خادم بنانا ہے امام بخاری دی ماں نے مسلح ڈالیا دعا والے ہاتھ چک دیتے امام بخاری دی ماں نے آندھی اللہ میرے پتر محمد دیاں اکھاں کوئی نہیں بخاری تاں کر کے آکھیا جاندے کیونکہ بخارا شہر چ رہندے سن اس کر کے بخارا دی وجہ کر کے جویں لوگ آج کل قصوری لاہوری ملتانی اپنے آپنوں لکھواندے نے ایویں امام بخاری دے شہر دا نام بخار ہے بخارے دی نسبت دی وجہ کر کے بخاری لکھاندے سن امام بخاری دی ماں نے مسلح ڈالیا ایک دن نہیں دو دن نہیں 2 سال مسلسل امام بخاری دی ماں نے دعا منگی یا اللہ میرے پتر محمد نو اکھاں دے دے تے ماں دیاں دعاواں رنگ لے آندا امام بخاری دی ماں ستی پئینا تے خواب اندر حضرت ابراہیم علیہ السلام دا دیدار ہویا کہن لگنی بخاری دی مائیں اٹھ کے اپنے پتر محمد بن اسماعیلوں تے جگا امام بخاری دی امام اپنے پتر نو ہلایا اپنے پتر نو جگایا امام بخاری اکھاں مل دے اپنی ماں والے ویکھن لگ پینے اے پہلا اللہ پاک دا اللہ پاک دی طرف اللہ دی قدرت دا کرشمہ اللہ پاک نے امام بخاری نو اللہ نے اکھاں عطا فرما دیتیاں اللہ سبحانہ ہونے ایسا کرم کیتا نا امام بخاری رحمت اللہ علیہ اے 10 سال دی عمر جے اے بچپن تو لے کے امام صاحب نو اے شوق پیدا ہو گیا میں اللہ پاک دا قرآن پڑھنا نبی دی حدیث پڑھنی امام بخاری 10 سال دی عمر جنا اے نام نبی پاک دی حدیث پڑھنی یاد کر دیتی 10 سال دی عمر امام بخاری نبی پاک دیاں حدیثاں یاد کرن لگ پینے حضرت جی سن لونا 12 سال دی عمر جے امام بخاری کئی ہزار نبی پاک دی اے نازو پانی حدیث یاد کر لئے ایک کون امام بخاری اے جن نے 2 سال ویچنا 2 سال اندر 12 سال دا بچہ کی ڈاگون دیں 12 سال دا بچہ اپنے کرچے کھڑیاں کر کے جا کے ویکھیں 12 سال دی عمر نا امام بخاری نے 12 سال دی عمر چے ہزاران دے حساب نال نبی پاک دی حدیثاں زبانی یاد کر لئیاں کون امام بخاری آکھاں چوک میرے والے میں دسا
دساں کون امام بخاری رحمت اللہ علیہ اے جنہ سب تو پہلا اے تعلیم حاصل کرنے واسطے امام بخاری نے بغداد دا سفر کیتا ہے امام بخاری اینا مصر دا سفر کیتا ہے نا امام بخاری اینا شام دا سفر کیتا ہے نا اور امام بخاری دے بہت زیادہ سازہ کرام اینا ویچوں ایک دا میں نام دسن لگا میرے والے توجہ کر لوں ایک امام بخاری دا استاد اور جنوں امام محمد ابن حنبل کیا جاندے رحمت اللہ علیہ ایک کون امام محمد ابن حنبل جنہ مسند احمد لکھی نا امام محمد ابن حنبل امام بخاری دے استاد اللہ پاک دیاں شانہ ویکھلونا ہے تے استاد اللہ نے شاگرد نو بلند فرما دیتے اللہ پاک دیاں تقسیم اللہ پاک کدے کدے اللہ پتر نو پیو نالوں اونچیاں لے جاندے اے کدی کدی اللہ شاگرد نو استاد نالوں اونچیاں لے جاندے امام بخاری رحمت اللہ علیہ حضرت جی سن لو دھیان نال میرے پاک محمد دی حدیث پاک لکھن دا شوق پیدا ہو گیا امام بخاری رحمت اللہ علیہ میرے پاک محمد دی حدیثاں لکھن لگ پہنے امام بخاری اور کون امام بخاری جنہ چاندی چاننی ویچنا اکھاں چوک میرے والے جنہ چاندی چاننی جے بے کے اے تفسیر کبھی لکھی امام بخاری رات چاندی چاننی جے بے کے کلم اٹھا کے لکھنا لا امام بخاری اور کون امام بخاری جنہ صحیح البخاری دا آغاز کی دانا اے نبی پاک دی حدیثاں لکھن لگ پہنے امام بخاری جیسا ٹائم نبی پاک دی حدیث پاک لکھن لگ دینا امام بخاری سب تو پہلا غسل فرما لیں دیں غسل کرن تو بعد زمزم نال یا ویسے کسے پانی نال امام بخاری وضو فرما لیں دیں امام بخاری سون جان دینا استخارہ کر دیں اللہ پاک دی طرفوں اشارہ ہو جاندہ اوہ بخاری لکھ دے میرے پاک محمد دی حدیث امام بخاری تاں کلم اٹھایا کر دے سن اوہ کون امام بخاری انہوں نے حدیث پاک کیوں لکھنی شروع کی تھی امام بخاری ایک دن سوتے پیسن امام بخاری نو خواب چے میرے پاک محمد دا دیدار ہو جاندے اکھاں جو کہ میرے والے امام بخاری نا نبی پاک دے سامنے کھڑے ہم انکار کے پکھے دی چل پہ مار دینے بار بار مکھیاں اڑ کے نبی پاک والے آ رہی ہیں امام بخاری انکار کے پکھے دی چل نال اگوں مکھیاں پرے ہٹا رہے امام بخاری نے نا وقت علماء کلوں پوچھے میں راتی خواب اندر بیکھے آئے نا نبی پاک دے چہرہ پاک والے مکھیاں آ رہی ہیں اگوں میں ہٹا رہے ہیں دور کر رہے ہیں علماء دی جماعت کہن لگی اوہ محمد بن اسماعیل بخاری تینوں مبارک ہوئے نا تو نبی پاک دی حدیثہ لکھیں گا اور جنیاں بھی نبی پاک والے لوگ کی غلط گلہ منصوب کرنگے اللہ تیرے ذریعے اگو پیچھے ہٹا رہے ہیں اللہ تیرے ذریعے اور ساریاں گلہ دور فرما رہے ہیں امام بخاری خواب اندرنا اللہ پاک دی طرفوں جیسا ٹائم امام بخاری سو جان دیں انکر کے سو جان دیں نا استخارہ کر کے نا امام بخاری سو جان دیں اللہ پاک دی طرفوں اشارہ ہو جان دا اٹھ کے میرے سونے نبی دی گل لکھ دینا امام بخاری نو سے رات خواب اندر نبی پاک دا دیدار ہو جان دا میرے نبی سونے پیغمبر خواب چی آ جان دے آپ سرکار کہیں دے بخاری اٹھ کے میری حدیث پاک لکھ دے امام بخاری اٹھ پہن دینا حضرت صاحب کلم اٹھا لیں دے امام بخاری نا اس تو بعد بھی جیسا ٹائم کلم اٹھا لیں دے آسمان بلے امام بخاری بار بار وین دے آندے اللہ سونے میں تو آڈے نبی دی حدیث پاک لکھن لگا اللہ تو آڈے
نبی دی میں گل لکھن لگا اللہ تواڈے نبی دی سوچی میں بات لکھن لگا اللہ سونے آخر میں انسان اس اللہ میرے کولوں اس معاملے چ ذرا بھی کمی کوتاہی ہون لگے اللہ میرا قلم روک دیویں اللہ میری قلم روک دیویں اللہ میرے قلم دی سیاہی ختم ہو جائے اللہ میرے قلم نو توڑ دیویں ایک ذرا بھی کمی کوتاہی حدیث سے نہیں ہونی چاہیے دی اور کون امام بخاری جنہ اپنی صحیح البخاری چنا 7000 انہیں 563 یا 65 حدیثاں لکھیاں 7563 یا 65 نبی پاک دیاں حدیثاں لکھیاں اور شام کوٹیاں سن لدیاں نال ہر نبی پاک دی حدیث دینا امام بخاری استخارہ کر دے سن تے خواب چھے نبی پاک دا دیدار ہوندے اور صحابہ تو بعد اور کون امام بخاری جنہوں خواب اندرنا 7563 وارا میرے پاک محمد دا دیدار ہوئے اور جنہیں 7563 وارا سونے نبی نو خواب جے ویکھیا ہے نا انتانا امام بخاری اور کون امام بخاری حضرت جی اکھاں جوگ میرے والے میں دساں اینا 16 سال اندرنا امام بخاری ایک مہینے کے صحیح البخاری نہیں لکھی نا بلکہ 16 سال اندر امام بخاری 16 سال لائیں صحیح البخاری لکھن لگے 16 سال لگے نے سونے صحیح البخاری دی حدیثاں امام بخاری لکھیاں نے حضرت جی سن لو اوے کنہ نبی پاک دی حدیث نال پیار امام بخاری کنہ اللہ پاک دا ولی حضرت جی سن لو ایک دن امام بخاری ایک کشتی چے بیٹھ کے سفر کر رہے سن راستے دی اندر نا انہیں کرایا منگیا امام بخاری آدھی جیب چونا تھیلی پیسیاں والی باہر نکالی نا اندے وچوں کرایہ کٹ کے تی انہوں دے دیتا نا اسے کشتی وچنا انہاں سواریاں وچ ایک ایسا بے ایمان چور بیٹھا سی نا انہیں امام صاحب دے سارے پیسے ویکھ لے انہیں گن بھی لے تے ویکھ بھی لے امام بخاری دی جیب چ 1000 دینار 1000 دینار امام بخاری دی جیب چ حضرت جی میں تے بار باری دعا کرنا اللہ سونے صحیح البخاری لکھن والا جی میں مالدار سی اللہ سونے صحیح البخاری لکھن والا امام بخاری جی میں بڑا وڈا تاجر جی میں بڑا وڈا کاروباری اللہ ہر بخاری پڑھن والا ہر بخاری پڑھان والا اللہ ہر تیرے نبی دی حدیث سنان والا ہر تیرے نبی دی گل لگے پہنچان والا اللہ ہر قرآن پاک دا کاری اے قرآن پاک سنان والا اللہ قرآن پاک پڑھان والا اللہ جماعتاں کران والا اللہ انہوں امام بخاری دی طرح اللہ مالدار کر دے تاجر بنا دے ایک بنا سارے آمین کہہ دیوں اللہ سارے علماء نو غنی فرما دے تاکہ لوگاں دیاں جیباں والے تے نہ ویکھن لوگاں دیاں گلاں تے نہ سننیاں پین اللہ تیرے خزانیاں جے کمی کونی اللہ ہر حدیث پڑھن والا اللہ غنی کر دے اکبری اونچی آمین کہہ چھڈو امام بخاری رحمت اللہ علیہ آپ دی جیب جو 1000 دینار کڈیا انہیں پیسے گن لینا تے نالا کے امام صاحب دے کول بہ گیا امام بخاری بھولے پالے جیسا گلاں ساری آپ دس بیٹھے تھوڑی دیر تو بعد انہیں شور جل پایا آندہ اوے لوگوں میرے پیسے چوری نالے روئی جاندے اچھی اچھی کر لائی جاندے آندہ لوگوں میرے پیسے چوری ہو گئے امام بخاری سمجھ گیا نہیں اوے بخاری کم تے خراب ہون لگ گئے لوگوں نے آکیا یہ تھے کہ بندہ کوئی دوڑ کے باہر گئے آپا ہونے تلاشی لے لینے یہ تلاشی لین لگ بینا امام بخاری حالانکہ سفر دے جا رہے سن 1000 دینار نا آئی گتھلی سمیت اپنے بٹوے سمیت آئی جیب جو کٹیاں تے دریا دیاں لہران دے سپورت کر دیتا نا امام بخاری
بخاری 1000 دینار بلا حساب دا کنہ کو بندہ ہوئے گا حضرت جی کروڑاں جے جا پہندہ ہے امام بخاری دریا جروڑ دیتا امام صاحب دی تلاشی آن لگی تلاشی دیتی نا امام بخاری کو ایک روپے بھی نکلیا نہیں ایک دینار بھی نہیں نکلیا اے چور ہون پریشان ایک ہی بنیا انہیں پیسے لکا کی تھے لے جیسا ٹائم سفر مکمل ہویا اے نوجوان امام بخاری کو لاندے اللہ والے ان جو ہونا سی ہوتے ہو گئے ان 10 پیسے لکائے کی تھے امام بخاری کہن لگے اوے اللہ والے او سارا پیسہ 1000 دینار او میں دریا جوڑ دیتے او میں دریا دے پانی دے سپرد کر دیتے آنکھیں کام کیوں کیتے امام بخاری فرمان لگے حالانکہ پیسے میرے سن حالانکہ پیسے آندہ مالک میں سن ایک وارا پیسے نکل پہندے لوہاں دی نظر چے ایک واری تے میں چور بننا ہی بننا سی ایک وارا تے میرے تے تو متانی آنی سی میں نہیں جاندہ کہ میں نبی دی حدیث لے کریاں میرے تے چوری دی تومت بھی آج امام بخاری کو بھی برداشت نہیں میں نہیں جاندہ کہ میں نبی پاک دی حدیث لکھنا منو لوگی اے نہ کہہ دین کے چور بیٹھے حالانکہ بات میں صفائی دین دا حق ہو جانا سی پر میں یہ سننا بھی گوارا نہیں کی طرح اور جن نبی پاک دی حدیث دی خاطر جن ہزاراں دینار کر کے دریا جے روڑ دیتے نا او امام بخاری اوے کون امام بخاری اکھاں چوک میرے والے میں دساں کون امام بخاری اللہ دا ولی امام بخاری اوے کون امام بخاری ادھر تک میرے والے حضرت امام بخاری رحمت اللہ علیہ ایک پتہ لگا فلاں علاقے دے اندر ایک بندے کو نبی پاک دی حدیث پاکے امام بخاری لمبا سفر کر کے ان دے کار پہنچے نا اوہ اینا محدثین نے لمبے سفر کیتے ایک نبی دی حدیث دی خاطر اینا کنے میل لمبے سفر کیتے امام بخاری جا کے ویکھیا جن دے کو نبی پاک دی حدیث اپنی چولی آڈ کے نا ادھر ویکھنا میرے والے اپنی چولی چک کے نا اپنا گدہ پڑھ رہے ہیں یعنی دھوکھا دے رہے ہیں اندی چولی خالی ہے نا اندی چولی جے دانا بھی کونی اندی چولی جے پٹھے بھی کونی این چولی چوک کے گدا پھڑ رہے ہیں امام بخاری پیشا مڑ پہن انہیں آکھیا اور ٹھہر کدھر آئے امام بخاری کہن لگیں اینا لمبا سفر کر کے میں نو پتہ لگائے نا تیرے کو نبی پاک دی حدیث پاکیں میں سونے نبی دی حدیث لین آیا سا پر میں ویکھئے اے گدے نو دھوکھا دے رہے ہیں اے دھوکھا دے رہے ہیں ایس بے زبان نو دھوکھا دے رہے ہیں جے تم گدے نو دھوکھا دے سکنے تے میرے نال بھی دھوکھا کر سکنے میں تیرے کو نبی دی حدیث نہیں ہو لینی اے کون امام بخاری اکھان چوک میرے والے میں دسن بغداد شہر وچوں ایک نہیں دو نہیں چار نہیں پانچ نہیں 10 ایسے علماء اٹھے میں دوسری بولی جی میں کہہ دیا اینا کلوں برداشت نہیں ہو رہا آج میں کتاب چے پڑھ رہا میں تے حیران ہی ہو گیا امام بخاری نہ لوگ اینا دلان چے حسد اینا کوڑ آ گیا امام بخاری دے بارے چن آیا اللہ تو میں کس باغ دی مولیاں امام بخاری دے بارے لوگاں دے دل چے اینا حسد آ گیا اے علماء 10 علماء کٹھے ہوں کے امام بخاری کو لے آئیں اے آکے امام بخاری دا امتحان لین لگے ویکھن لگے نے بلا کنہ کوئی لمے اوے واہ بخاری تیری شان دے کیا کریں اوے واہ امام بخاری تیری عظمت دے کیا کریں اے 10 علماء سامنے بہ گئے ہر حال میں دین نے 10 حدیثاں پڑھیاں ہر حال میں دین 10 حدیثاں پڑھتا رہا انہا حدیثاں پڑھیاں کیویں اگلا ہی سچوں کے درمیان جے لے آندہ درمیان والا اگاں پیشاں لے آندہ یعنی اپنے کولوں اینا الٹ پلٹ کر کے روایتاں پڑھی
پڑھیاں انہاں 10 نے پڑھ لیاں کہن لگے ہاں بخاری بول انہاں حدیثاں دے بارے تیرا کی خیال ہے امام بخاری کہن لگے آندے نے میں نہیں جاندا انہاں دے بارے میں نہیں جاندا آندے نے ہاں تو کیویں جاندا حضرت جی تو سن کے حیران ہو جائیں امام بخاری کہن لگے ہن سن لو میں کی جاننا جی میں 10 انہاں 10 نے 100 حدیث الٹ پلٹ کر کے پڑھ کے سنائی متن کسے حدیث دا جو کے ادھر لا دیتا کسے حدیث دا متن جو کے ادھر لا دیتا نام امام بخاری اینا ذہین امام بخاری اینا دنا امام بخاری اینا سمجھدار امام بخاری حضرت جی اینا سمجھدار اینا ذہین امام بخاری جی میں انہوں نے 100 حدیث پڑھ کے غلط سنائی امام بخاری اینا حافظہ تیرے جی میں انہوں نے پڑھ کے سنائی پہلے ایمیں 100 حدیث پڑھ کے سنا دیتی اے آن آلے مولوی حسب ہے امام بخاری کہن لگے تو سا آئیں پڑھے ہیں جو میں تو انہوں پڑھ کے سنا دیتے ہیں انہوں دی حیرت گم ہوگی اسی ایک واران پڑھے ہیں اے بخاری نو یاد کینے ہوگی امام بخاری کہن لگے ان کلمہ چک لو کلمہ اٹھا لو اے صحیح حدیثاں کیویں جی میں میرے پاک محمدیاں صحیح حدیثاں سن امام بخاری 100 حدیثوں میں پڑھ کے سنا دیتی ہے اونا دی عقل تنگ رہ گئی اوے کون امام بخاری حضرت جی سن لو تے آن دے نال اوے کون امام بخاری اللہ پاک دی زمین تے کون امام بخاری حضرت جی آج میں لوگ بخاری میں نہیں پہ کرتے کیوں بھی بخاری ہو رہی کہ نہیں ہو رہی ایسا عظیم انسان اللہ پاک دی زمین تے ایسا عظیم انسان اللہ پتہ جے امام بخاری کون سی اینا دینا باپ نے آکھیا بخاری اوے بیٹا بخاری اسماعیل محمد بن اسماعیل باپ کہنے لگا بیٹا محمد جنہ میں تیرے بات تھی اے ورثہ چھڑ کے جا رہے ہیں جائیداد چھڑ کے جا رہے ہیں پیسہ چھڑ کے جا رہے ہیں میں اللہ دی قسم کھا کے آنا اللہ دی قسم کھا کے آنا اوے میرے پتر بخاری اس میرے پیسے وچ ایک ٹیڈی پیسہ بھی حرام دا نہیں ہو تو اسی اگے سن کے بھی حیران ہو نال امام بخاری دا باپ آندہ بخاری حرام تے بڑی دور دی گل اس میری کمائی وچ 1 روپے بھی شک شبے دا کوئی نہیں کوئی بندہ ایڈی وڈی گل کر سکتا ہے آج ساڑی اولاد کیوں نہ فرمانے آج ساڑیاں تیاں کیوں بے پردہ نے آج ساڑیاں کارواریاں کیوں ساڑے سیر نو چڑھ دیاں پہیاں نے ساڑی روزی حلال دی نہیں حرام کھوا رہے ہیں حرام جس ٹائم اولاد نو حرام کھلاؤ گے اولاد ادو نام فرمان بے نمازی ماں پیاں دی گستاخ بنے گی جس ٹائم اولاد نو رزق حلال کھوائیں گا اس ٹائم اولاد حسن تے حسین جیسی پیدا ہوئے گی کوئی تو آنڈے جو ایک بندہ ایک بیاکھے بھی میں رزق حلال میرے کمائی جی 1 روپے بھی شبے دا نہیں کوئی بندہ ایڈی وڈی گل کر سکتے امام بخاری رحمت اللہ علیہ کہو رحمت اللہ علیہ پھر سارے بولو رحمت اللہ علیہ امام بخاری مسجد جے بیٹھے سن لو سامنے بیٹھے امام بخاری دے امام بخاری ویکھیا ایک بندے دی داڑھی جتی لس داڑھی ایتھے کر کے امام بخاری ویندے پہنے اے نوجوان نے داڑھی جو تیلا پھڑیا ہے تے باہر سٹ دیتا ہے اوتھے مسجد دے وچ سامنے امام بخاری
توجہ ساری تنکے والے لے آندی، ساری توجہ تنکے والے آ گئی، ویکھی گئے بار بار، آخر نارے آ گیا، تیلا پڑیا، چوک گئی امام بخاری، آپ بار سوٹن چلے گئے، ساتھی کہن لگے حضرت ایک ہی ماجر ہے، امام بخاری کہن لگے جڑا تیلا توانوں آپ دی داڑھی چے پسند نہیں، میں رب دے گھر چے بخاری کیویں پسند کر سکنا ہوں؟ اوے کون امام بخاری؟ اکھاں چوک میرے ولے میں دسن لگا کون امام بخاری؟ حضرت جی سن لو، حافظ احسان میرے ولے ویکھ، آج میں بڑی بڑی گل کرن لگا، اس منبر تے کھڑیا ہو کہ کون امام بخاری؟ جڑے امام بخاری اکھاں پھر میرے ولے اٹھا لو، کون امام بخاری؟ جڑے ہر رمضان وچ ہر ماہ رمضان چے 41 مرتبہ قرآن پاک پڑھیا کرتے سن، ہر رمضان 41 مرتبہ، فتوہ نہیں آنا چاہیے دا میرے تھے، انشاءاللہ میں دلیل بھی دے بکھا سکنا، اکھاں چوک میرے ملے امام بخاری ہر قرآن پاک پڑھن تو بعد دعا منگ دے سن، تے نال امام بخاری کہن لگے لوگوں سن لو، قرآن پاک جدوں مکمل کر لو ادوں دعا کریا کرو، اللہ اس ٹائم دعا موڑ دے کوئی نہیں۔ ہن اگلا یہ سوال پیدا ہوندہ ہے، امام بخاری 41 مرتبہ پڑھ دے کیویں سن؟ توجہ میرے ولے ہو جائے، دھیان میرے ولے ہو جائے، میں کندی گل سنا رہا ہوں؟ میں امام بخاری دی گل سنا رہا ہوں، امام محمد ابن حنبل دے شاگرد دی گل سنا رہا ہوں۔ امام محمد 41 مرتبہ ایک مہینے چے پڑھ دے کیویں سن؟ امام صاحب رات جس ٹائم امام صاحب 12 بج جاندے، رات دے 12 بج جاندے، امام صاحب اس ٹائم قرآن پاک دیاں تلاوتاں شروع فرما دین دے، صبح ہون تکران سحری تکران ایک دفعہ مکمل کر دین دے۔ دوسری مرتبہ امام بخاری جس ٹائم صبح دی نماز پڑھ دیں ایتھوں شروع ہو جان دیں افطاری تکران امام بخاری ایک باروں پڑھ لیں دیں 41 مرتبہ امام بخاری رمضان اندر ہر رمضان جے قرآن پاک پڑھ دیں اور سنتے آنال کون امام بخاری جیسے ٹائم بندیانوں نماز پڑھان دیں جماعت کران دے کون امام بخاری جماعت کران دے امام بخاری چھوٹیاں چھوٹیاں سورتاں پڑھ دیں چھوٹی جی نماز پڑھان دیں جیسا ٹائم امام بخاری کلیاں نماز پڑھ دیں امام بخاری ادھی رات امام بخاری قیام جے گزار دیں دے کون امام بخاری حضرت صاحب سن لو تیان دے نال اے او امام بخاری ایک دن بیٹھیاں امام بخاری کہن لگے لوگوں سن لو جیسا دن دی میں نبی پاک دی حدیث پاک پڑھ لیں اللہ دے سونے نبی دی گل جیسا ٹائم میں پڑھ لیں سرکار آگئے غیبتاں گلوں بچ جاؤ مسلمان پرادیاں غیبتاں نہ کریا کرو امام بخاری کہن لگے اس حیثہ ساڑھا حال ہر ویلے بیٹھاں جے بے کے ہر ویلے مجلساں جے بے کے اسی اپنے مسلمان پرادیاں غیبتاں کرنے بیاں تے میرے سونے نبی نے آگئے جن نے آپ دے مسلمان پرادیاں جن نے غیبتاں کی دیاں آپ سرکار نے فرمایا قیامت والا دن ہوئے گا اللہ پاک انہوں فرمان کے نا اپنا گوشتاب چک مار مار کے کام اللہ سونے آئے بندہ کونے آواز آئے گی اے آپ دے مسلمان پرادیاں غیبتاں کرنا لیں آج قیامت والے دن آج جہنم جی اپنے آپنوں کھائے گا امام بخاری کہن لگے جیسا دن دی میں نبی
پاک دی حدیث پاک پڑھی اللہ والے میرے نبی دی حدیث دی بڑی قدر کرتے سن اللہ والے نبی پاک دی حدیث دا بڑا حیا کر دیں کتھے یاد آئے میرے استاد محترم ولی کامل اللہ جتھے میرے شیخ لیتے نے نا اللہ انہاں دی قبر کروڑا اللہ رحمتہ نال منور فرما دیں اللہ کروڑا رحمتہ نازل فرما دیں جنہ کول میں صحیح البخاری پڑھیے نا اور میرے شیخ کون ہیں مولانا باقر رحمت اللہ علیہ انہاں دے شاگرد میرے استاد محترم ولی کامل فضیلت الشیخ مولانا عبدالخالق سلفی صاحب رحمت اللہ علیہ جامعہ سلفیہ دارالسلام سلفیہ والے اللہ جیتے لیٹے نے نا اللہ قبر حد نے گا وسیع فرما دیں میرے استاد محترم اپنے اے شلوار دی بجائے اپنی چادر بنیا کر دے سی میں پوچھا استاد جی اے چادر کیوں بن دے ہو شلوار کیوں نہیں بن دے کہنے لگے بیٹا میں جس دن دی نبی پاک دی حدیث پاک پڑھ لی سرکار نے چادر بننا پسند فرمایا نبی پاک نے تہ بند بننا پسند فرمایا اس تو بعد میں ایک دن میں شلوار نہیں پہنی میں پاک محمد دی حدیث دی عمل کر رہے ہیں اللہ والے اوہ نبی پاک دی حدیثاں دے بڑا عمل کر دے سن اوہ امام بخاری کہن لگے اوہ لوگوں سن لو جس دن دی میں حدیث پاک پڑھی اللہ دے نبی سونے منع فرما دیتے اپنے مسلمان پر آدھی کنڈیوں لیں ان دی غیبت نہیں کرنی نا اوہ لوگوں سن لو قیامت اللہ دن ہوئے گا اللہ پاک دا دربار ہوئے گا اللہ نو میں کہہ دیا گا اللہ سونے آج میرے نام عمال جنا آج بخاری نو اللہ ہر گناہ وخا سکنا نہیں وخا سکنا تے کسے مسلمان دے بارے غیبت دے کوڑتے حسد نہیں ہو وخا سکتا حضرت جی کون سی امام بخاری سن لو دھیان نال امام بخاری ہوئے جننے جڑے ایک وقت ادھر ویکھوں کلاس لگی نا ایک وقت 20,000 طالب علم سامنے بے کے بخاری پڑھ دا سی کہہ دیو سبحان اللہ ایک وقت 20,000 سامنے طالب علم صحیح البخاری پڑھتا ہے سبحان اللہ کہہ دے اور امام بخاری پتہ جائے کون ہے جن نے 90,000 10,000 کٹ 1,00,000 طالب علم نے صحیح البخاری پڑھائیے امام بخاری پر امام صاحب نے شادی نہیں کروائی شادی نہیں کروائی امام بخاری نے تو ساکھنے ہو کیوں نہیں کرائی نبی پاک دی حدیثاں جی لگے رہے کہتے ہو سبحان اللہ ایک نشگرد انہاں دا ان دا نام امام ورق رحمت اللہ علیہ کہن لگے میں ستا ہونا سا استاد جی کول امام بخاری کول امام بخاری نا ایک راج چی میں اکثر ویندہ 300 باری دیوا بال دے بجان دے بار بار نبی پاک دی گل پڑھ دے وکھ دے لکھ دے ایک رات 300 باری دیوا بال دے بجان دے سن آج ایمیں نہیں بخاری ہو رہی حضرت صاحب آج ایمیں لوگ نہیں بخاری کر دے پہ اللہ تسی اگے گل سن کے حیران ہو گئے امام بخاری ہیں کون سن اللہ امام بخاری دی عمر صرف 62 سال سے کنے سال شادی نہیں کروائی امام صاحب نے حدیثاں لکھ دے رہے لکھان دے رہے پڑھ دے رہے پڑھان دے رہے حافظہ بڑا سی امام بخاری بڑا حافظہ امام سی اللہ وقت دا امیر بخارا گورنر بخارے دا گورنر امیر حکمران انہیں پیغام کر لیا کہن لگا بخاری میرے گھر آکے میرے بچے رو پڑھایا کر ہون ایتھی آدھن گل بڑے دھیان نہ سننے والی
ہن میں امام صاحب دے نال آخری ایام دسن لگا، زندگی دے آخری ایام، توجہ کر لو میرے بھائی۔ کہن لگا بخاری میرے گھر وچ آ کے میرے بچیاں نوں پڑھایا کر، تعلیم دے، حدیث پڑھا۔ امام بخاری کہن لگے لا لا نا نا نا، کیوں نہیں؟ امام صاحب کہن لگے میں نبی دی حدیث چوک کے تیرے بوے تے لجاواں، اے نبی پاک دی حدیث دی توہین ہے، جے تیرے بچیاں نوں پڑھن دا شوق ہے چل کے میرے بوے تے آ۔ آج یہ اصل گل، جے تیرے بچیاں نوں شوق ہے چل کے بوے تے آن۔ امام بخاری آکھیا میں نہیں جانا، امام بخاری دا کیرا تنگ کر دیتا گیا، کیرا تنگ۔ میں کتاب جے پڑھیا امام بخاری دے اینے مولوی اٹھ بیٹھے حاسد کہ کندہ شمار ہی کوئی نہیں۔ امام بخاری دے حاسد اٹھ بیٹھے، گل گل نال ذہنی زیت دینی، ٹارچ کرن ڈے سی، گل گل نال پریشان۔ ادھروں وقت دے بادشاہ نے کیرا تنگ کر دیتا۔ امام بخاری اکھاں چے پانی آ گئے، کہن لگی اللہ سونے، میرے سونے اللہ، میرے پیارے اللہ، اے امیر بخارا گورنر صاحب توجہ، جیڑی نے میرے بارے پلان بنائی ہے میں نہیں جانتا، تو جاننا، میں خبراں سن رہے ہیں میرے بارے سازش کر رہے ہیں، کوئی پروگرام بنا رہے ہیں جو میرے بارے جن اندی پلان گے، جو میں نو تکلیف دینا چاہتا ہے، میری بد دعا ہے اللہ اسے تکلیف جنوں مبتلا کر دے۔ ہون کی ہویا سنو، کچھ ٹائم لنگیا ایک ہو جن نے کیا سی میرے بچیاں نوں پڑھا کریں آکے، جن نے پلان بنایا زینا، انہوں لوگاں نے گدے تے بٹھا دیتا نام، گدے تے بٹھا کے سارے بخارے تے چکر لوائے نا۔ امام بخاری وے کے کہن لگے الحمدللہ، کیونکہ امام بخاری نے اے بد دعا جو دے دیتی سی نا، اللہ جو اندہ پلان میرے بارے بن چکے ہیں نا، اللہ اکھیں وفا دے اسے تکلیف تھی انہوں مبتلا کر، اللہ نے اسے ٹائمنگ امام بخاری دی بد دعانوں قبول فرمایا۔ حضرت جی سن لو، او بھی حکمران سی نا، اللہ آج دے ساڑھے حکمرانانوں اللہ ہدایت نصیب فرما دے۔ ایک بار اچھی آمین کہا چھڑا پر ہون تے ماشاءاللہ بالکل ڈٹ کے اگوں جواب دے رہنے، انڈیا بارتنوں انشاءاللہ اسی آپ دی پاک فوج دے نالا کبھی انشاءاللہ، اور بالکل نبی پاک دی حدیث پاک ہے، سرکار آکھے ہیں جنگ دی تمنا نہ کرو، اسی بالکل تمنا نہیں کر دے پہ، جے انڈیا لے نہ کھڑے، جے اینا پاند ویکھ نہیں ہویا نا، انشاءاللہ پاکستان دی آرمی چٹے دنی تارے وخا دے ویکھے۔ لائیوی سارے انشاءاللہ تے کہو نا، انشاءاللہ چٹے دن تارے وخا دیاں گے، انہوں دس دیو نا، ایک کنہوں منہ نالے، جنہ 300 تے تیرانے، 1000 نو چٹے دن تارے وخا دیتے سی، جنہ چھوٹے چھوٹے بچیاں ابو جال نو نانی یاد کرا دیتی سی۔ دس دیو کون نے، اے محمد بن قاسم نو منہ نالے، اے صلاح الدین ایوبی نو منہ نالے، پھر میں کہہ دینا جانا انڈیا لیو سن لو، اے سچا نور پھکا نال نہیں بجایا جامنا،
کیونکہ پاکستان کلمے دی بنیاد تے بنے ہیں. بولو کتے بنے ہیں؟ کلمے دی بنیاد تے. لا الہ الا اللہ اس بنیاد تے بنے ہیں. انہوں کون ہلا سکتا ہے؟ جناب پاکستان نو ہلائے گا اللہ دی نانی ہلا دے گا. سچا نور پھوکانال نہیں بجایا جاونا. سچا اے سچا نور کلمے دی بنیاد تے بنے ہیں. سچا نور پھوکانال نہیں بجایا جاونا. پارے نام اسلام نہیں مٹایا جاونا. تتے ٹھنڈے سمیں اس ہزاراں ویکھ لے اندے پیر مضبوط نے کفاراں ویکھ لے. تتے ٹھنڈے سمیں اس ہزاراں ویکھ لے. انڈیا آ رہے ہو تو سا کئی بارہ پہلے بھی ویکھی ہے. تتے ٹھنڈے سمیں اس ہزاراں ویکھ لے اندے پیر مضبوط نے کفاراں ویکھ لے. اے پہاڑ اے پاکستان اے پہاڑ جڈا بھار نہیں ہلایا جاونا. سچا نور پھوکانال نہیں بجایا جاونا. لکھاں حافظ تے کاریاں دی بھیڑ چڑھ گئے. لکھاں آرمی لکھاں فوجی تے سپاہی دی بھیڑ چڑھ گئے. تے امام کئی جیلاں وچ جا کے مار گئے. امام مالک دا کالا منہ کرایا جاونا. سچا نور پھوکانال نہیں بجایا جاونا. پارے نام اسلام نہیں مٹایا جاونا. انشاءاللہ پاکستان زندہ باد کہہ چھڑو. آکے اسی پاکستان دا پانی بند کر دیں گے. پھر دیتا ہے نا جواب حافظ سعید صاحب نے حافظ اللہ تعالیٰ نے. انہاں کرو تو حافظ اپنے پروفیسر قصوری صاحب نہیں پہ پاچدہ. ایک سیف اللہ قصوری اللہ تعالیٰ ساڑھے اور شیر دیئے حفاظتاں فرمائے. اونچی آمین کہہ چھڑو. اللہ ساڑھے اور شیر دیاں قدم قدم تے حفاظتاں فرمائے. اخی انہوں مارنا ہے ادھر پہن جائے یہ مارنا ہے. اے نہیں سی مارنا قصوری اللہ تماشا بنا ہے مارنا قصوری. پاکستان دا پانی بند کرنا ہے. لے حافظ صاحب نے آکھا ہے تو اڈا سی بول بند کر. انشاءاللہ تے کہو نا کیونکہ اسی انشاءاللہ پاکستان دی عزت دی خاطر دفاع دی خاطر اسی اپنے پاک فوج دے بھی نالا. اسی انشاءاللہ اپنے حافظ سعید صاحب اور پروفیسر سیف اللہ قصوری صاحب دے بھی نالا. پھر کہو انشاءاللہ. انشاءاللہ اللہ اور اس مرد مجاہدنوں اللہ اور عزتاں عطا فرمائے. دیکھ لو مقدر اپنے اپنے نصیب اپنے اپنے. بیٹھا شیر کتھے کفر بیٹھا کمبی جاندی ہے. کتھے بیٹھا کفر کمبی جاندہ ہے. پروفیسر سیف اللہ قصوری ہوگی انشاءاللہ. ان قریب اور قصوری ہوئے گی. زمین تے بھی قصوری ہوئے گی انشاءاللہ. جنت تے بھی قصوری ہوئے گا. کہہ دیں انشاءاللہ. امام بخاری کہنے لگے بھی نا بھی آپاں تیرے کرے کو نہیں پڑھاؤ نا. انہوں نے کالا میرے کر پڑھن پونے گا نا اچھا نہیں آنا. چھڑ میرا شہر چھڑ. اللہ امام بخاری دعا منگی. ادھر ویکھو کہنے لگے یا اللہ زمین تیری کڈی وسیع ہے. میرے سونے سبحان اللہ سارے کہنا زمین تیری کڈی وسیع ہے اللہ. تو کڈا وڈا داتا ہے گنج بخشیں دستگیریں. سونے اللہ انی وسیع زمین ہوندے باوجود بخاری واسطے تنگ ہو گئی ہے. اللہ ہون میں تیرے کو لے آنا ہون میں تیرے کو لے آنا جانا. اللہ زمین دے اوپر نئی جگہ تانگے تے تھلے ہی تھان دے.
عبد الواحد بن آدم کہن لگے میں خواب اندر ویکھیا نبی پاک سونے نبی ان کر کے مسلے تے کھڑے نے میرے والے ویکھو صحابہ منے نے میں پوچھیا سونیا کندہ انتظار پہ کر دے ہو آپ فرمان لگے میں تے میرے یار امام بخاری دا انتظار پہ کرنے اسی امام بخاری دا انتظار پہ کرنے کون امام بخاری جس ٹائم دعا منگی بخارے چو نکلے خراسان لاکے والے جا رہے زن راستے ویچ دعا منگی تے نالی بخار امام بخاری دی زبان تے کلمہ جاری ہو گیا لا الہ الا اللہ تے نال خواب اندر امام بخاری نو نبی پاک دا دیدار ہو جاندے سرکار کہن لگے بخاری میری حدیث لکھن دا حق ادا کر دیتا ہی امام بخاری فوت ہو گئے روح پرواز ہو جاندی آگے سن لو تسی حیران ہو جاؤ گے عبد الواحد بن آدم کہن لگے جس ٹائم نو خواب آیا سی میں وہ ٹائم نوٹ کر لیا وہ ٹائم نوٹ کیتا جڑے ٹائم نو خواب آیا سی اسے ٹائم امام بخاری فوت ہوئے گئے اوے او امام بخاری جندہ میرے سونے نبی انتظار کر دے پہنے امام بخاری نو دفنا دیتا گیا بخارا ایک پاسے خراسان دے درمیان وچ ایک جگہ ایتھے دفنا دیتا گیا او امام بخاری جنہاں نو مٹی پان تو بعد کئی دنہ دکران امام بخاری دی قبر وچوں کستوری دی خوشبو آندی رہی ہے لوگ مٹی لجان لگ پے امام بخاری دی قبر تو مٹی اٹھان لگ پے لوگاں نے منے لکڑ دی وار لا دیتی امام بخاری ستے پہنے انشاءاللہ اٹھن گے امام بخاری تے میرے پاک محمد نال کھڑے ہو جان گے اجے میں نہیں بخاری ہو رہی 62 سال دی عمر امام بخاری دی اور اگلی تسی گل سن کے حیران ہو جاؤ گے امام بخاری نو موت کس دن آئی سی حضرت صاحب جس دن لوگ کی عید پڑھ دے پہ سی جس ٹائم لوگ کی عید دی نماز پڑھ رہا سی یکم شوال سی چھوٹی عید یکم شوال علیہ دن امام بخاری فوت ہو گئے انا للہ و انا الیہ راجعون اللہ امام بخاری دی قبر اللہ منور فرما دیں و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین